لوگوں کے گناہ چار دوں گا. اے میرے ہاتھ ہے صحیح ابن خزیمہ یہ حدیث نمبر 2729 ہے جہد بارے چاہے یقول ابن عمر مال یراک تستلم الا هذا رکنین الحجر الاسود رکن یمانی. راوی آندا کہ حضرت ابن عمر نے آخیا تانوں اسی ویکھدے ہاں تسی یہ دوویں کونے جڑے خانے کعبے دے یہ رکن یمانی اور حجر اسود والا انہاں نوں ہاتھ پھیر دے جے. فقال ابن عمر نفر قد سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول انہاں آخیا بھائی جے میں کام کردا تے میں اپنے حبیب پاک حضرت محمد رسول اللہ کو سنیا ان مسا ما یتل خطایا انہاں نوں جڑا ہاتھ پھیر کے لنگدا دے گناہ چڑھ جاندے نالوں نال معافیاں مل جاندیاں بخشیا جاندا. اس پاروں میں کیوں نہ ایتھے کھڑا کراں. اور دوسری روایت آئی آپ نے فرمایا رکنوں والمقام یاقوتان من یاقوت الجنہ تمس اللہ نورہما ولولا ذالک لا ذات ما بین المشرق والمغرب کہ مقام ابراہیم جتے ابراہیم علیہ السلام دے پیر لگے بھی اور حجر اسود بھی دوویں جنت دے موتیاں تو موتی ہے جڑے خدا نے زمین تے اتارے تے دنیا والے دی اصل حالت ویکھ لے دندی ہو جاندی دنیا. رب نے انہاں دی روشنی نوں مدھم کرتا مٹاتا انہاں دی روشنی نوں تے جے اللہ انہاں دی روشنی نہ مٹاوندا تے مشرق مغرب چاننی چانن ہوندا راتاں کتوں آنیاں سی نور ہی نور ہوندے. اللہ نے پردے چھپا کہ ایمان والے منن گے دوجے آکھن گے پتھر. فرمایا ہے گے جنت دے موتی ہے مگر اللہ نے انہاں دے نور نوں مدھم کر دتا اور چھپا دتا. ایس حدیث پاک فرمایا نازل الحجر الاسود من الجنت اشد بیاض من الثلج فسودت خطایا بنی آدم کہ حجر اسود جنت چ اتریا اور برف نالوں بھی زیادہ سفید سی. بنی آدم دے گناہ نے کالا کر دیا. مشرق لوگ ہاتھ لاؤندے رہے انہاں گناہ دی شامت پر سیاہ رنگ دا ہو گیا ورنہ سفید اتریا. حضرت شیخ ابن عربی فرماؤندا لوگ یہی سمجھتے بھی انہاں دے گناہ دی شامت نہ کالا ہو گیا یہ معنی کچھ دوسرا. لوگوں نے پوچھا شیخ یار تو ہر گل تو ہاتھ ترتے ہوندی اللہ تیرے دل چ پاؤندا تینوں کی نظر آیا. انہیں آخیا بنی آدم دے گناہ نے جڑا کالا کرتا ہے نہیں بنی آدم نے ہاتھ پھیرا تے کالا کرتا. بنی آدم جدوں گناہ چ ڈب گئے تے بخشے دا کوئی چارہ نہ رہا تے رب نے انہوں کالا کر کے دنیا سے اتارتا بس کالے پتھر نوں ہاتھ پھیر لو تسی بخشے جاؤ. بنی آدم دے گناہ دی بخش جلی رب نے انہوں کالا کر نجات دی خاطر کالا کرتا گیا بیا انہوں ہاتھ پھیر لو سیاہ پتھر نوں بخشے جاؤ. تے مگر ہاتھ پھیردیاں سوچے کہ اللہ کے رسول علیہ السلام نے حدیث پاک فرمایا بھی ہوئی ہے جدوں آدمی گناہ کردا وہ دل تے کالا داغ لگ جاندا توبہ کر لے تل جاندا ورنہ ہور کرے پھیلدا جاندا. ایک دن آਉਂدا سارا دل کالا ہو جاندا. تو یہ پتھر ہی کالا وکھاؤندا تے دل تیرا اندروں کالا ہوندا تے رب نے وہ شکل میری بناتی تے تو میرے تے ہاتھ پھیرنا اپنے دل ول ویکھ کہ کالا یا انہوں کر رہا ہی پاک ورنہ ہاتھ پھیر کے چلا جائے گا کی لبو گا. دل نوں پاک کر صاف کر لا داغ اتنے لگے. میں تو اللہ نے ایک تمثیل بناتا میں تے کارٹون ہے جڑا سمجھاؤن لئی تینوں اس طرح بنایا گیا ورنہ وچوں گل تیرے دل دی ہے تیرا دل صاف ہے برف ورگا کہ کالا ہویا